دا خوی ببل لهم دا مزاج ببل لهم دا رسم دا غیار و دا رواج ببل لهم توقف دا مدلاسا پر قدم روچ تهم دستور دا انقلاب و احتجاج ببل لهم دا لار زمون ندا دا زمون روایت نده قانون پده وطن کے دا سامراج ببل لهم قانون چی دا جبر و انصاف پکی قتلے گی شلزل کا باغی کیگم دا حجاج ببل لهم اے قام از پزان لواری حس کولے نشم دا خرق جرگا کوما دا سماج ببل لهم میں تحریک انصاف کے جتنے بھی لیڈرز یہاں پہ آئے ہیں شکریہ ادا کرتا ہوں جتنے بھی عوام آئے ہیں جتنے بھی نوجوان آئے ہیں اس کا بھی شکریہ ادا کرتا ہوں خاص کر ہمارا لیڈر ہماری شان ہمارے آن نڈر بہادر شاہ محمود قریشی صاحب کا درد دو ایسا نہیں اتنا درد دو اتنا مہمان نوازی کرو کہ زندگی پر یاد رکھے کیونکہ پنجاب کے علاقے سے پہلا آدمی آیا ہے قریشی صاحب یہ وہ لوگ ہیں جو پچھلے 7 سالوں سے اپنے لاشوں کو گنتے گنتے تک گئے ہیں یہ وہ لوگ ہیں جو اپنے لاشوں کو کندھا دے کے تک گئے ہیں یہ وہ لوگ ہیں جو 3 سال اپنے علاقے سے باہر رہنے پر مجبور ہو گئے تھے خوشی دیکھو جذبہ دیکھو محنت دیکھو آپ کو کبھی بھی ان کے پیشانی پہ ان کے چہرے پہ نا امیدی افسردگی کی کوئی نشانی نہیں آئے گی یہی ان کا جذبہ ہے یہی ان کی محبت ہے مرگروں مشرانوں کشرانوں دا ٹول ارس چمن سکھے گی دا دیو نظام دا وجہ کی گی اغیتا و ایف سی آر زمانگا مشران چی کم دی تو زور ایتا و ایچی قراشی سے بھی واوری کی دا خان کی سمرا مخالب دی منگا دلتا مشران پا دیبانی دوکا کی چیز منگا جرگا ختمی گی زر دی معزز مشر ندا تا پوس کم چی جرگا خوز ما معزز یو نظام دی جرگا خود تازو منگل پشار مورو باری و شر مولا چی دا بیو دی خوخنی دخ برا جرگن شی خود لے او کبیدی دی جرگا کی دوم رزوری نو دا ای بی ای پی رو نیسا دا بی ای پی رو نیسا بلا خبر از دا کوم بلا خبر از دا چی من نا دیار وقت قربانی غواری دا مغل و خلاف زمان قبائل و قربانی وار کرده دا دا انگریزان و خلاف من قبائل و قربانی وار کرده دا پاکستان چکل کشمیر سا جنگی دا زمان قبائل و قربانی وار کرده دا پا بیل ذات کے دا دینکونی لان دے دے قبائل و قربانی وار کرده دا پا اکتر کے دے قبائل و قربانی وار کرده دا بان میں کیا پاسی کے دے دروس خلاف دے قبائل قربانی ور کرے دا خوچ کلا زخپ الحق غارم نو دا ماتا وی چھ تغدارے چھ کلا دا سکول غارم دا ماتا وی تغدارے چھ کلا دا انوستی غارم دا ماتا وی تغدارے چھ کلا دا انوستی نفسی وار کی سو غارم دا وی تغدارے رے کلا چھ دا حقوق غارم دا وی تغدارے کلچه دا سرک بخیدن و غارم داوی تقداره کلچه بجلی و غارم داوی تقداره
چکلا دا پاکستان آئینو غارم دا ما تاوی تا غدار ہے او زا غدار ما که دا ما تکلا دا عدالتو غارم دا ما تاوی تا غدار ہے او زا غدار ما زبا دا اخبال حق وارم که یو شل دا نمرا تا سوکوائی چی تا غدار ہے زبا دا دوینا دا حق وارم